میرے رحمت عالم نبی نے فرمایا تواڈے چ چنگا انسان ہو جڑا گھر والوں دے واسطے چنگا ہے، بہترین انسان ہو جڑا فیملی واسطے چنگا ہے۔ اللہ اللہ او مسلمان بھائیو اپنی فیملی واسطے اچھے بن جاؤ، اپنے گھر والوں دے واسطے اچھے بن جاؤ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پنکھا بند کرا دو۔ بند کر دو، جن نے میرے کو بڑھا تو پہ بڑھا۔ الحمدللہ الحمدللہ العلی الکبیر المتعال والصلاة والسلام على صاحب الشرف والكمال الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن آياته أن خلق لكم من أنفسكم وأزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون
قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم خیرکم لأہلہ وانا خیرکم لأہلی او کما قال صلی اللہ علیہ وسلم یا الہی جب تک میرے جسم میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے رحمت دا دریا الہی رحمت دا دریا الہی جو ہر دم وگدا تیرا جو ایک قطرہ مولا رحمت بخشے تے کم بن جاوے میرا یا الہی دکھا ہم کو مکہ کیسی بستی ہے نہیں جانا آمین تو کہہ دیں یا الہی دکھا ہم کو مکہ کیسی بستی ہے یا الہی دکھا سب کو مدینہ کیسی بستی ہے جہاں دن رات میرے اللہ تیری رحمت برستی ہے یا الہی دکھا ہم کو وہ کیسا مکہ اور مدینہ ہے سنا ہے کہ وہاں جا کر تو مر جانا بھی جینا ہے یا رب تیرے کرم سے سلامت ہے زندگی گر تیرا کرم نہ ہو تو قیامت ہے زندگی اللہم صلی وسلم علی نبینا محمد سامعین محترم واجب الاحترام بزرگوں بھائیوں عزیز قابل قدر نوجوان ساتھیوں پردے اندر بیٹھ کے سننے والی میری اسلامی روحانی ماؤں بہنوں بیٹیوں اس گاؤں دے 173 علاقہ گگو منڈی دل غیور باشعور باوقار مسلمان اس عظیم شان خوبصورت جامع مسجد دی زندہ دل انتظامیہ اور زندہ دل خطیب و امام اللہ تعالیٰ دی بارگاہ جلیلہ اندر دعا ہے التجا ہے اللہ کریم ساڑی حاضری میں اپنی بارگاہ اندر قبول فرما کے ساڑی بخشش اور نجات کا ذریعہ بنائے جس طرح آج میں اور تسی سارے پیارے بھائی محمد شعیب بن چودھری محمد رفیق اونا دی شادی دی خوشی دے موقع تے اللہ دے کر درس قرآن دی محفل سجا کے بیٹھے ہیں اللہ اسی طرح مکہ مدینے کٹھے فرمائے جڑا نہیں بولنا یا اللہ سورے تے جائے ایڈی وڈی دعا دینے او بھی فری تو تھی سوچ کے گوانڈیاں نے صلاح کر کے آمین کہیں گے تو پھر میں یہی کہنا نا اللہ سارا نو مکہ مدینے لے جائے تو کاری خالد نو اگلے مہینے لے جائے ہوڑی بھی کہو میرے برادرم محمد شعیب صاحب کاری ابو بکر صاحب دے شگردوں وچوں نے ماشاءاللہ اللہ تعالیٰ کاری صاحب دی امینتہ بھی قبول فرمائے اور بھائی شعیب دے برادران عزیز و اقارب
اللہ پاک سب نو اجر عظیم عطا فرمائے۔ میاں بیوی ساڈی پنجابی زبان چ کہندے نے، اردو زبان چ کہندے نے کہ ایک گڈی دے دو پہیے نے، انہاں دونوں دا بیلنس برابر ہوئے تو گڈی سونی چلدی ہے۔ اگر کسی پہیے چ فلڈ آ جائے تو پھر گڈی چنگی چلدی نہیں چلتی۔ جدوں دونوں ہی سکون نال چلن، فلڈ نہ ہوئے تو پھر سفر دا مزہ ہی الگ ہوتا ہے۔ یہ تو ساری پنجابی روایتی زبان ہے، مدینے والی سرکار دا فرمان ہے، بلکہ اللہ دا قرآن ہے، ہن لباس لکم وانتم لباس لہن۔ نیک بیوی مرد دا لباس ہے، نیک مرد اپنی بیوی دا لباس۔ لباس کہندے نے پردے کجن والی شے نوں، لباس کہندے نے پردے رکھن والی شے نوں۔ حضرات اگر بیوی خاوند دے گلے کرے، خاوند بیوی دے بعد شکوے کرے، پھر کجن رہندا، پردہ نہیں رہندا۔ ہاں اے پردے دا کردار ادو ادا ہوئے گا بیوی خاوند دی غلطیاں چھپا لوے، خاوند بیوی دی غلطیاں بولے نہیں۔ ہر بندہ چاہتا ہے میرا لباس ستھرا ہونا چاہیے۔ دعا کرو اللہ ساڈے لباس سونے بنائے، ہر بیوی دا خاوند اچھا ہوئے، ہر خاوند دی بیوی بولو بولو اچھی ہوئے۔ جدو دونوں اپنی اپنی ڈیوٹی صحیح ادا کریں گے نا، میاں اپنی ڈیوٹی ادا کرے، بیوی اپنی ڈیوٹی، اللہ جانتا ہے پھر محبت پیدا ہوتی ہے، مودت پیدا ہوتی ہے، سلوک پیدا ہوتا ہے، تو گھر دا ماحول جنت بن جاتا ہے۔ گھر دا ماحول کی بن جاتا ہے؟ تو جنہ گھراں چ میاں بیوی دا سلوک نہیں ہے نا، اللہ جانتا ہے صبح و شام سلپر سینڈل ڈوئیاں چمچے چلتے ہیں، تے گوانڈی پھر نا تندوراں تے چڑھ کے اندر تماشا ویندے نے کہ شوٹنگ ہو رہی ہے۔ نہیں نہیں، زندگی اجیرن ہو جاتی ہے، زندگی جہنم بن جاتی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ خاوند نو اپنے گھر اندر اتنا سکون ہوئے، وہ کاروبار تو فارغ ہوئے تو دل کرے میں فوراً اپنے گھر جاواں، اور بیوی کو اپنے شوہر کو اتنا سکون ہوئے، وہ بھی ٹائم ویکھے دکان دا ٹائم ختم ہو گئے، شاءاللہ میرے سر دا تاج خیری آوے، شاءاللہ میرے سر دا تاج خیری آوے۔ اللہ اکبر کبیرہ۔ تے جے انہاں دونوں دے موبائلاں وچ پرائیویٹ نمبر نے تو پھر ٹائم نوٹ کر دیں تو آن دا ٹائم تو نہیں ہو گیا؟ نہیں، جدو تیری شادی ہو گئی ہے، تیرا فیورٹ نمبر صرف تیرا خامد دا ہونا چاہیے، خامد واسطے بیوی دا ہونا چاہیے۔ میں نہیں کہنا، قرآن کہندا ہے لِتَسْكُنُوا إِلَيْهَا، لِتَسْكُنُوا، ایک جوڑے بڑھائے نے سکون واسطے۔ سارے بولو اللہ نے جوڑے بڑھائے نے، اچھی بولو اللہ نے جوڑے بڑھائے نے۔ اے تسی نہیں بول دے مینوں روڑا لگدا، میرا شک دور کرو نہیں تو میں پکا ہو جانا ہے۔ وہ ایک بی بی نے سکتا ہو گیا، سکتا جان دو نہیں تو بھائی یونس کو پوچھ لینا سکتا کی ہوتا ہے۔ سکتا اگو ڈاکٹر سے پنڈ کا میرے ورگا نمج ویک کے آتا ہے تو بیچاری مر گئی۔ انہوں نے کہا اچھا لو جی، انہوں نے کی کیتا؟ انہوں نے بیبیاں بلائیاں، نوایا، کفنایا، منجی تے پایا تے لے گئے کدھر میں؟ وہ نعرے مارتے جان جڑی بدعت اج کل چلی، کلمہ شہادت، کلمہ شہادت۔ تو او جدو ایک موڑ آ رہے تو موڑ تے سی کھمبا، اتے پئی دھوپ، انہوں لگا سیکا، او کھمبے نوں پاوا وجے نا تو اٹھ کے بہ گئی، مینوں کتھے لے چلے ہو، مینوں کتھے لے؟ اٹھ کے بہ گئی، سارے گھر والے خوش ہو گئے تو او دے بیچارے دے رنگ اڈ گیا بھی تو پھر پلے پی گئی۔
ویکھو ہن کنا پیریڈ ہے وہ سال 2 سال بعد قدرتی نے سچی مچی اللہ کو چلی گئی نا لوکی نعرے مار دے وہ کہندا وے پاجی کھمبا بچاؤ پاجی کھمبا بچاؤ حضرات گھر دا ماحول سونا بناؤ کیویں بناؤ آؤ میں دساں میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ آواز نہیں آئی درودی آواز آئے جناب محمد پھر کہو صلی اللہ آپ دا نام نامی اس میں گرامی آئے درودی چھل آئے تاکہ اگلی گل آئے اللہ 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 حضرات گرامی میرے پاک نبی جناب محمد دل جان جی دینا لونائی او دا نام محمد سونائی پھر کہو سبحان اللہ دل جان جی دینا لونائی او دا نام محمد سونائی سونے ورگا بلاد کوئی اونائی او دا نام محمد سونائی اللہ کو اللہ تو جو فرمانا ذرا انج رکھیا رب نے نہ چڑ کے گیا کمب براق بھی نہ سوڑ کے انج رکھیا رب نے نہ چڑ کے گیا کمب براق بھی نہ سوڑ کے سونے مرے گا بلا کوئی ہونائی او دا نام محمد سونائی او دا نام محمد سونائی اللہ اللہ توجہ فرمانا ذرا کیوں بے سب کر دیو شاناتے ان صدیا رب اسماناتے ان صدیا رب اسماناتے جڑا فلک دا بنی پرونائی او دا نام محمد سونائی او دا نام محمد سونائی اللہ اللہ اور بھی جملہ بڑے پیار والے اللہ اللہ دل حشر دلوں کی رول ویسن سب یار یارانو بھول ویسن ہاں جن کمی ساڑے آنائی او دا نام محمد سونائی میرے پاک نبی جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا خیرکم خیرکم لأہلی وَأَنَا خَيْرُكُمْ لِأَهْلِي آپ نے فرمایا رحمت کائنات نے فرمایا رسالت ماد نے فرمایا کونین دے تاجدار نے فرمایا نبیان دے سلار نے فرمایا بی بی آمنہ دے منتھار نے فرمایا کائنات دے مومنہ دے دلان دی بہار نے فرمایا آپ نے فرمایا لوگوں تواڈے جو چنگا بندہ او جڑا گھر والے دے واسطے چنگا ہے تواڈے جو چنگا او جڑا فیملی واسطے سارے بولو تواڈے چو چنگا او جیڑا اپنی آج دے منڈے کار نہیں چنگے باہر بڑے چنگے اوتھے موبائل بھی لے کے دیندے نے ایزی لوڈ بھی کراندے نے تے کار نہیں چنگے کار دی سبزی دا کہہ دے تے لڑ پیندے نے کیوں بھائی اللہ ماشاءاللہ توجہ میرے وال فرماؤ ذرا آپ نے فرمایا چنگا انسان ہو جڑا گھر والے واسطے میں اپنے گریبان چ ویکھا تسی اپنے گریبان چ ویکھو اسی اپنے گھر والے دے واسطے ویسے جو غصہ نہ کرو اج میں مرد شماری والے نہیں سارے علاقے دی مرد شماری کر دو بسم اللہ دروازہ کھڑکاؤ بی بی آئی بی بی صحیح صحیح دسی پاوری کیسے نے تیرا میاں کیسا ہے سجو کبھی ویکھے گی کتے ویندا تے ویر گل ہے ڈنگ ٹپن دے واہ واہ یہ واہ اے 3% نے تے باقی وہ بھی دس دیو باجی گل ہے کرنا والی گل تو نہیں تو میرا ویر لگنا کسی اور کو کری نہیں نہ اللہ جانتا ہے میرا کام میں گزارا پوری کرنی ہے انہاں دے گوڑ دے اللہ کسی کی قبر نہ ہو انہاں دے گوڑ تے کسی دی قبر نہ میرا ہی کام ہے حضرات 60-70% حالے آ لیکن جدا کلمہ پڑھیا اس نبی نے فرمایا جس نبی دے سینے تو قرآن آیا وَمَا
अर्सलनाका इल्ला रहमतल लिल आलमीन। मेरे रहमत आलम नबी ने फरमाया तुहाडे चो चंगा इंसान हो जिहड़ा घर वालों दे वास्ते चंगा है, बेहतरीन इंसान हो जिहड़ा फैमिली वास्ते चंगा है। अल्लाह वल्ला अल्लाह और मुसलमान भाइयों अपनी फैमिली वास्ते अच्छे बन जाओ, अपने घर वालों दे वास्ते अच्छे बन जाओ। अल्लाह वल्ला अल्लाह जितने मेरे पाक नबी ने औरतां नूं फरमाए लौ कुंतु आमुर अहदन अन तस्जुद लि अहदिन, अल्लाह वल्ला अल्लाह आपने फरमाया अगर मखलूक दा सजदा मखलूक नूं जायज़ हुंदा, इंसान दा सजदा इंसान नूं जायज़ हुंदा, अल्लाह वल्ला अल्लाह अगर बंदे दा सजदा बंदे नूं जायज़ हुंदा, मैं बीवियां नूं हुक्म देंदा अपने खानदान नूं सजदा करया करो। लेकिन अल्लाह दे अलावा सजदा जायज़ नहीं है, अल्लाह दे अलावा सजदा जायज़ नहीं, कब्र ते सजदा जायज़ नहीं, बाबे नूं सजदा जायज़ नहीं, बाप नूं सजदा जायज़ नहीं, मां नूं सजदा जायज़ नहीं, खामद नूं सजदा जायज़ नहीं। ये सजदा अल्लाह दा हक है, अल्लाह पाक दा हक किसे नूं नहीं देना। आपने फरमाया अगर सजदा जायज़ हुंदा, अगर सजदा जायज़ हुंदा ते मैं बीवियां दी ड्यूटी लांदा खामदां नूं सजदा करया करो। अल्लाह वल्ला इतनी अहमियत है शौहर दी, इतनी अहमियत है। सारे बोलो हुण तुहाडे मतलब जे फिर चुप। इतनी अहमियत है शौहर दी। तुहानू ते नबी पाक ने घरां दा नवाब बनाता है, हल भी चुप हो। ते कईयों ने कही ना भाजी घर जाके ना सलाम वालेकुम क्या करो, हंस के कहंदा ले बुढ़ी नूं सलाम कहिए। कारी साहब सानू थल्ले लाउण लगे भी ना लग थल्ले भी तू चढ़िया रे समाना नूं ओ चलिया सलाम वालेकुम दुआ है तेरी दुआ दी जब बीवी हकदार नहीं तो फिर कौन है? अस्सलाम वालेकुम क्या माना? तुम पर वरहमतुल्लाह व बरकातुहू। नहीं जी नहीं, बुढ़ी नूं सलाम नहीं कहना। अच्छा ये मतलब है कि तेरा जी करदा मैं जदों आवां सिर ते पटका बन्ने होवे ते हाय हाय ते पैनाडाल दी गोली हत्थ च फड़ी होवे, है यही चाहना है ना कि जदों मैं घर आवां सिर ते दुपट्टा बन्निया होवे ते तली ते पैनाडाल दी गोली रखी होवे, चुल्हे ते चाह रखी होवे, मैनूं ते तू सेव दा के मैं ताप ना मरन नहीं है। नहीं कर जाया कर, सलाम किया कर, अल्लाह तेरे घर रहमत नाज़िल करेगा। अल्लाह तेरे घर सलाम की ना। आज मेरे नाल वादा करो घर जाके कहोगे सलाम अलैकुम। बोलो बोलो जरा। शर्माना शर्माई दा भी है, शर्मान दा जिथे टाइम है उथे शर्माई दा है, गाला बकन लगे शर्माई दा है, झूठ बोलने लगे शर्माई दा है, चुगलियां कर लगे शर्माई दा है, किसी भैन भरा दा हक खान लगे शर्माई दा है, और गाड़ी बकवास कर लगे शर्माई दा है, दुआ कर लगे नहीं शर्माई दा, जिक्र कर लगे नहीं शर्माई दा। अल्लाह को अल्लाह अल्लाह आओ लोगों सुनो जरा तो जो मेरे वाल ध्यान मेरे वाल रहना चाहिए, घबराना नहीं। एक घड़ी पल दा हनेरा सानू कबर याद कराउणा है, सानू की याद कराउणा है सी ना, ये दसन ऐसे इत्थे मोबाइल जला लिया, इत्थे लाइट मार रही हो, कबर दा भी फिक्र करो उथे की उथे सोनिया ए तेरी नमाज़ां दी रोशनी होएगी, उथे जिक्र दी रोशनी होएगी, उथे कुरान दी रोशनी होएगी, उथे अकीदा तौहीद दी रोशनी होएगी। आइए सुनिए जरा, बात जारी रहेगी इंशाअल्लाह। मेरे पाक नबी ने फरमाया तुहाडे चो बेहतरीन इंसान जेड़ा घर वाले दे वास्ते चंगा है, घर वाले दे वास्ते बेहतरीन। और आपने फरमाया आना खैरुकुम ले अहली, मैं तो सारे दिन अपने घर वाले दिन वास्ते चंगा। अल्लाह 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 हजरात गिरामी तो मेरे पाक नबी ने फरमाए ना हुण किवें पता चलेगा आप सारे दिन अपनी फैमिली वास्ते बड़े चंगे ने। आओ मदीने चलिए, अल्लाह सारे नूं ले जाए, आओ मदीने चलिए, नम्मा जान दा दरवाजा खड़काइए, आने वाला आया है ना, आके अम्मी जी दरवाजा खड़काया, बीबी आयशा दा दरवाजा खड़काया। अल्लाह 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 मां जी ने फरमाया कौन दरवाजा खड़काने वाले? अम्मा जी ने फला नबी पाक दा साहबियां पुत्रा किवें आए, प्यारे किवें आए? अम्मा जी ने सवाल करने वास्ते आया साडे नबी दा अखलाक कैसा है, साडे नबी दा खुल्क कैसा है, साडे नबी दा रवैया कैसा है, साडे नबी दा करैक्टर कैसा है, साडे नबी दा चाल चलन कैसा। अल्लाह अल्लाह अल्लाह। अम्मा जान ने सवाल दे जवाब अंदर सवाल फरमाया, आपने फरमाया अमा तक़राउल कुरान
میرے سر دے تاج دا اخلاق پوچھن والیا، میرے سر دے سائیں دا کردار پوچھن والیا، میرے شوہر دا میرے شریک حیات دا کردار پوچھن والیا، پہلے مینوں اے تے دسنا کیا تو قرآن نہیں پڑھیا؟ امی جی قرآن تو میں پڑھدا ہی رہنا۔ اما جان نے فرمایا جا جا کے غور نال قرآن پڑھ، یہ سارا قرآن نبی دا اخلاق ہے، سارا قرآن نبی دی سیرت ہے، سارا قرآن نبی دا کردار۔ اللہ اللہ اللہ، سورت تے سیرت کمال اس دی کہہ دیو، سورت تے سیرت کمال اس دی، جگ وچ ملے نہ مثال اس دی، سورت تے سیرت کمال اس دی، جگ وچ ملے نہ مثال اس دی، لکھاں دے پجاریاں نو ایک دا بنا گیا، لکھاں دے پجاریاں نو ایک دا بنا گیا، جگاں دا اے پیر سارے جگ اتے چھا گیا۔ اللہ اللہ کی بھی بات کر رہا، علم نشرح لوگو سینہ میرے پیر دا، اچھی کہو اے پیر او پیر جڑا قرآن دی زبان اندر بدر منیر، اے پیر او پیر جڑا قرآن دے لفظ اندر سراج منیر۔ اللہ اللہ اللہ، اے او پیر نہیں جنہ دے بارے لوگ کہ میں نا راتی نا میں کوارٹر ڈے آ رہا سا، او بابا نہیں جڑا قبرستان بیٹھا ہوندا، او دے پیر اتھے قبرستان کولے پے تے تاڑو دا پنڈ دے چوک چ پیا تے سیرو دا پرلے پاسے پیا، سویرے سورج چڑھیا تے سپیر پاٹا پی اکٹھا ہو گیا، بابا جناب اتھے پیے پیا۔ اے ساڑیاں گپاں سانو سنائیاں جاندیاں نے، او میں ساری کائنات دے نیک تے ولی اس محبوب دے جوڑیاں تو قربان کر دیاں جنوں قرآن سراج منیر کہندا ہے، بدر منیر کہندا ہے۔ علم نشرح لوگو سینہ میرے پیر دا، ود کستوریوں پسینہ میرے پیر دا، جیڑی گلی گیا ساری گلی مہکا گیا، جیڑی گلی گیا ساری گلی مہکا گیا، جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا۔ اللہ اللہ اللہ، آؤ لوگ اس نبی دا شان سنا رہے ہیں۔ اما جان نے فرمایا ہے، نبی پاک نے فرمایا، نبی پاک نے فرمایا میں اپنے گھر والے دے واسطے چنگا، میری امی عائشہ فرما دیا نے کون خلقہ القرآن، میرے نبی دا اخلاق تے اللہ دا قرآن ہے، میرے سونے دا اخلاق تے اللہ دا قرآن ہے، میرے نبی دی سیرت تے اللہ دا قرآن ہے، میرے نبی دا کردار تے اللہ پاک دا قرآن ہے۔ اللہ اللہ اللہ، اور لوگوں میں عرض کرنا چاہ رہے ہیں میاں بیوی دونوں اپنی اپنی ذمہ داریاں ادا کرن۔ اللہ دا قرآن مرداں نو کہہ رہا ہے، تو جو میرے اللہ دا قرآن مرداں نو کہہ رہا ہے عاشروہن، آگے کیے بالمعروف، عاشروہن بالمعروف، عاشروہن، انہاں نال سونا سونا نبھا کریا کرو، انہاں نال سونی زندگی گزاریا کرو، انہاں دے نال سونا شروع کریا کرو، ظلم نہ کریا کرو، زیادتی نہ کریا کرو۔ اگر کسی گھر اندر ماڑے گھر دی بچی آ گئی ہے ظلم نہ کریا کر، اگر کسی دے گھر یتیم بچی آ گئی ہے ظلم نہ کریا کر۔ مینوں کون پوچھن والا ہے؟ اینوں اساں جُتی تھلے رکھنا ہے، اینوں اساں دبا کے رکھنا ہے۔ اللہ اللہ اللہ، ایک گل یاد رکھی، پویں تو سورے تے پویں تو ساس، ایک گل یاد رکھی، جدا دنیا تے کوئی نہیں او دا آسماناں تے بیٹھا ہے۔ اے نہ سمجھیا کرے دا ابا مرے میں جو مرضی کراں، اے دا بھرا کوئی نہیں میں جو مرضی کراں، او جیدا کوئی نہیں او دا عرش والا، جیدا کوئی نہیں او دا بگڑے سارے کام بناندا اللہ، ماڑیاں دی وی گل بناندا اللہ، اللہ مینوں یاد تو کر میں تینوں یاد کراں، مینوں یاد تو کر میں تینوں یاد کراں، وچ قرآن دے خود فرماؤندا اللہ، سارے دی گل بناؤندا اللہ، اللہ اللہ، اے بختاں دے مارو رب نو
یاد کرو ستڑے سب دے لیک جگاندا ستڑے سب دے لیک جگاندا اللہ سارے آندھی گل بناوندا اللہ حضرات مرض کرنا چاہ رہے ہیں مردہ دیا ڈیوٹیاں لائیاں عاشروہن بالمعروف اپنی بیوی دنال سونا وقت گزاریا کرو اپنی بیوی دنال سونی زندگی گزاریا کرو اور ادھر مدینے میں تاجدار نے فرمائے المرات اذا صلت خمسها وصامت شهرها واحسنت فرجها واطاعت بعلها فلتدخل من ای ابواب الجنت شاءت آپ نے فرمایا جیڑی بی بی اندر چار خوبیاں پائیاں جان جیڑی بی بی سارے بولو چار خوبیاں کنیاں خوبیاں کیڑیاں کیڑیاں صلت خمسہا پابندی نال 5 نمازاں پڑھے وصامت شہرہا باقاعدگی نال رمضان دے روزے رکھے واحسنت فرجہا اپنی عزت آبرو بچا کے رکھے اپنی عزت آبرو دا خیال کرے اللہ واللہ اپنے خامدی امانت اندر خیانت نہ کرے اپنی عزت نو بچا کے رکھے اپنا دامن بچا کے رکھے اپنی عزت وقار بچا کے رکھے اللہ واللہ وَأَطَاعَتْ بَعْلَهَا جیڑی بی بی اپنے خامدی اطاعت کرے فرما برداری کرے سونے کی ملے گا آپ نے نبوت دی زبان میں فرمایا فَلْتَدْخُلْ مِنْ أَيِّ أَبْوَابِ الْجَنَّةِ شَاءَتْ اللہ قیامت والے دن جنت کے 8 دروازے کھولے گا 8 دروازے کھولے گا اللہ کہے گا میری نیک بندی تیرے اندر 4 خوبیاں تیرے اندر 4 وصف پائے گئے آجا میں تیرے واسطے جنت کے 8 دروازے کھول دیتے ہیں جتنے دل کرے میرے جنت اندر چلی جا میرے جنت اندر چلی جا کنیاں خوبیاں ہو گیا بولو 4 خوبیاں نماز دی اچھا بھئی بیوی نماز پڑھنا لی ہوئے گی تو انہوں گے کہ جو بچے بھی سارے بولو تو سب دیکھیا نہیں مسجد جو اذان دی آواز آئی انہیں اٹھ کے وضو کیتا سر تے دوپٹہ لیا مصلی بچھایا نماز سنی تھی اے دی 2.5-3 سال دی بچی اپنی ماں دیاں داواں تک رہی ہے اپنی ماں دیاں داواں دیکھ رہی ہے ایک دن گزریا 2 دن گزرے مہینہ گزریا مسجد جو آواز آئی اللہ اکبر اے چھوٹی جی بچی معصوم جی بچی یہ اپنی ماں دی کاپی کر دیئے نقل کر دیئے آئی ٹوٹی دے آکے ٹوٹی کھولی وضو بھئی کر دیئے جہو جا آیا ہے سر تے چھوٹا جا آنچہ رکھے آئے چھوٹا جا پٹا رکھے مصلی بچھا لیا اللہ اکبر ایک ہی دی کاپی کر رہی ہے بولو تو جو ماں سارے دن لونگ واچے گانے سنے تو کی خیال ہے وہ قرآن پڑھے گی بولو اور سیانے کہندے نے پھل تمہیں دا کوڑا ہوندا پر اثر ہوندا وچ بیاں جیڑے کم اج ماواں کرسن اوہی کرسن تیاں جیڑے کم اج ماواں کرسن اوہی کم بولو جے ماں دے موبائل وچ 15 پرائیویٹ نمبر نے تے 30 کٹ کرے گی اگر ماں پاک دامن ہوئے گی تو انشاءاللہ بیٹی بھی پاک دامن ہوئے گی اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ اللہ اکبر حضرات سنو نبی پاک صلی اللہ علیہ وسلم دیا بیوی ہے جو پہلی بیوی میری اماں خدیجہ الکبریٰ کہو ذرا میں قوم دیا بیٹیاں نو گزارش کرانگا اپنی ماں دی کاپی کرو اپنی ماں دی نقل کرو اللہ واللہ اللہ کون اماں خدیجہ ہے میرے پاک نبی خارے ہرا اندر جاندے مکہ مکرمہ اندر خارے ہرا اللہ واللہ اللہ پہاڑ دی چوٹی تے میرے پاک نبی جا کے کئی راتاں اللہ دی بندگی کر لے اماں خدیجہ کھانا تیار کر دیا اماں خدیجہ زیادہ سفر تیار کر دیا اللہ واللہ اللہ حضرات توجہ فرماؤ ذرا توجہ فرماؤ نا ایک دن میرے پاک نبی تے وہی آئی پہلی وہی فرشتے نے آ کے کیا اقرا
اے محمد پڑھو. حضور نے فرمایا ما انا بخاری، میں تو پڑھیا نہیں، میں کسی ادارے چ نہیں گیا، کسی مدرسے نہیں گیا، میں کسی ٹیچر کول نہیں گیا. انہیں سینے لا کے دعایا، پھر دعایا. تیسری بار کی کہندا ہے اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم. اللہ اللہ سونے میں آپ نہیں کہہ رہا، میں کوڑوں نہیں کہہ رہا، اللہ پاک دا پیغام ہے. اللہ دے نال پڑھو، اللہ دے حکم نال پڑھو. اللہ اللہ حضرات امی دا مانا تیرے میرے واسطے ان پڑھ دا مانا کسی ادارے سکول چ نہیں پڑھیا. تیرے میرے اندر عیب ہے، مگر لفظ امی میرے نبی دا خاصہ ہے. کسی استاد کو نہیں پڑھیا، معلم کو نہیں پڑھیا، ادارے چ نہیں پڑھیا. تو پڑھیا، میں پڑھیا، وکیل پڑھیا، پٹواری پڑھیا، عالم پڑھیا، کاغذ تے قلم نال. میرا نبی پڑھیا اللہ دے کرم نال. ہر پڑھنے والا پڑھیا کاغذ تے قلم نال، میرا نبی پڑھیا اللہ دے نہیں بولے میرا نبی اللہ دے کرم نال پڑھیا ہے. اللہ دے کرم نال بولو اللہ دے. کسے استاد نے میرے نبی تے روب پایا، میرے نبی نے چڑکیا، کیونکہ اللہ نے کسے استاد کو ٹیچر کو جان دیتا. جڑا کہندا نا انڈیا والا مسلمہ پنجاب کہ میں نبی کا عکس ہوں، میں ذلی ہوں، میں بروزی ہوں، میں نبی کی فوٹو سٹیٹ ہوں، میں نبی کی عکس ہوں. حضرات سنو ایماندار نہ دسو، تسی فوٹو سٹیٹ کو کاغذ کراؤ، او دی لینا ہون 15 تے جڑا فوٹو سٹیٹ نکلے او دی ہون 16، قبول کر لو گے؟ تسو او لڑ پڑو الو دے پٹھیا میں تنوں 15 لینے والا دیتا، تو 16 لا کڈی کھڑا ہے، میرا ہے ہی نہیں. یہ ہے ہی یہ جو کہتا ہے میں محمد کا عکس ہوں، میں محمد کا سایہ ہوں، میں ذلی ہوں، میں بروزی ہوں، میں ایسے اس کے شدائیوں سے سوال کرتا ہوں. میرے نبی نو تے اللہ نے کسی ٹیچر کو بٹھایا ہی نہیں. تو کئی بار جا کے تواڈے نبی نے تو کئی بار جا کے انڈیا دے ٹیچراں کولوں لتر کھادے کھادے نے کہ نہیں کھادے؟ بولو کوئی مائی دلال ثابت کرے کسی ٹیچر نے میرے نبی نو چڑکیا ہوئے تو کل کیوں نہیں آیا، تو لیٹ کیوں آیا، تو ہوم ورک کیوں نہیں کیتا، لکھیا کیوں نہیں، پڑھیا کیوں نہیں، یاد کیوں نہیں کیتا. دنیا میں میرے نبی کا استاد کوئی نہیں، ڈائریکٹ میرے نبی کو اللہ نے پڑھایا. توجہ ہے سارے دی کی گل؟ خیر پکھے بند کر دو. خیر میں اپنا بھی تو بند کرا لیا جی، تہاڈا بند ہو گیا کیڑی وڈی گل ہے؟ آ گئی؟ اچھا جی آئی. یہ پاکستان دی بتی تے حکومت دو ہی چیزیں ایسی ہیں، نہ آؤندی دا پتہ لگتا نہ جاندی دا پتہ لگتا. نہ آؤندی دا پتہ لگتا ہے. میں نہ پکھر دے علاقے گیا تے جماعت کھڑی زور دی کاری صاحب، زور دی جماعت کھڑی تے لوگ نہ بیچارے پسینوں پسینی انج کہ بابا نماز پڑھ، بابا گجر سی، کوئی گجر بیٹھے تو غصہ نہ کرے. تے او جدوں نا بتی آئی نا تے تھوڑی ٹھنڈی ہوا لگی کہ او آ گئی نماز ہی کہ او آ گئی. انہوں پتہ ہی نہیں چلیا میں نماز نیتی ہے. یہ خسموں کھانی تو نہ آدھے پتہ لگتا نہ جاندے پتہ لگتا ہے. حضرات ہوں سنیے ذرا، میں عرض کرنا چاہ رہی ہوں اپنے گھر دی اپنی گھریلو زندگی آئلی زندگی سونی بناؤ، خوبصورت بناؤ. کیویں؟ بابا جی ابراہیم گزرے تاندلے والے، اللہ انہاں دی قبر جنت بنائے. کہہ دو مولانا عبدالجبار فانی رحمت اللہ علیہ، اللہ انہاں دی قبر جنت بنائے. مولانا طاؤلہ طارق رحمت اللہ علیہ، اللہ انہاں دی قبر جنت بنائے. آمین کہہ دو. او ابراہیم خادم پتہ کی پڑھیا کرتے سن؟ اپنے بنائشے او پڑھیا کرتے سن، کرو ٹردیا ماں تینوں متا دیوی. سنو گے بیبیاں بھی سنن سے، بیبیاں بھی سنن. کرو ٹردیا ماں تینوں متا دیوی تیے، اس گل دا خاص خیال رکھی
سارے جگ دے نال وی جے بنے نہ تیری تیے صلح خامد دے نال رکھی کرو ٹر دیا ماں تینوں متا دے تیے ڈبی دے وچ سونے لال رکھی سونی امتاں دیا کرو بیٹیاں دی سونی تربیت کریا کرو اخلاق سکھایا کرو اخلاق اگلے دن ایک کیس میرے کو آیا تے او بندہ میں پوچھا سلاح کیویں گزری کہندا کہ میں تو چھڈن لگا میں کو ہور کر لگا کی ہوا کہندا جی آپ میسج سن لو ماں نے دھی نوں میسج کیتا ہے ماں نے دھی نوں سنا کیویں تھی کم کم بہتا تو نہیں ہے یہ اگوں دی نہیں ایڈا بھی نہیں ہے بس ہے کرنا تو پیندا ہی ہے ایڈا بھی نہیں ہے کھانا تو پکانی کہ تیری سس پکاؤں کہ اینا تو پکا وہ کدے وہ پکا لینی کدے جدو تینوں کہے نا تو لون بہتا پا دی کل تینوں کہن گے نہیں تو لون بہتا پا دی کل تینوں کہن گے نہیں تو جی آخر نا کپڑے تو تو یہ مشین چ گیڑا دے کے باہر کر دی داغ دوں او میرے اگلی بار تینوں کہن گے نہیں اے ماں مت دے رہی ہے دھی نوں ایماندار میں دسو یہو جی بیبے دے اندر دشمنوں کی لوڑ ہے کیوں بھائی یہ تیاں وسان والیاں گلاں نہیں یہ اجاڑن والی گل ہے وسان والی گل سننی ہے تو مدینے دے تاجدار تو سن حضور گھر تشریف لے آئے تھے حضرت علی گھر نہیں سن بیٹی دے اینا علی بن ابی طالب علی کتنے بابا جی بس نا ساری آپس تھوڑی شکنجی جی ہو گئی سی تو وہ نا باہر چلے گئے نا تو وہ مسجد ہی ہونے نے حضور مسجد گئے تو پیارے علی ننگی زمین تے لیٹے نے کہو سبحان اللہ اللہ شیر ننگی زمین تے لیٹے آپ دی جڑی کنیت ہے نا ابو تراب اس موقع تے حضور نے پاؤں مبارک دا چونکا لا کے فرمایا قوم یا ابو تراب قوم یا ابو تراب اٹھ کے مٹی مٹی ہے او مٹی دے باپ اٹھ مسکران لگ پہ کیوں خیر ہے بس یا رسول اللہ تھکاوٹ جی سی تو میں آخیا چلو چٹ اللہ کی سیدھا کر لیا اے نہیں کیا کہ ساڈا میاں بیوی دا جھگڑا ہوا سی دسیا نہیں کر گئے بیٹی نے سمجھایا بیٹی خبردار اگر تیرا خامد تیرے تے ناراض ہویا تیری موت آ گئی میں محمد تیری شفاعت نہیں کروں گا انج تربیت کری دیے اور جناب علی کو پوچھو علی جی تیرے کر نبی دی تربیت یافتہ آئی سنا کنے گزری جناب علی فرماتے نے کہ رات فاطمہ نے بخار ہو گیا ادھی رات تک میں بھی جاگیا فاطمہ بھی جاگ ترندہ نانا لے ادھی رات تو بعد بخار رکھا ہے نا فاطمہ نو نیندر آ گیا میں اپنے بستر تے جا کے لیٹ گیا تے جدو اذان دا ٹائم ہویا حی علی الصلاۃ حی علی الفلاح الصلاۃ خیر من النوم اللہ اللہ جناب علی مرتضی شیر خدا فرما دے وہ دنیا والے سنو علی نمازیاں دا علی علی حافظاں تے قاریاں دا علی اللہ اللہ علی حاجیاں دا علی علی غازیاں مجاہداں دا علی پنگیاں جرسیاں نال میرے علی دا تعلق نہیں ہے نشیاں دے نال میرے مولا علی دا تعلق نہیں علی حج والیاں دا علی عمرے والیاں دا علی نمازاں والیاں دا اللہ اللہ حضرات توجہ فرماؤ ذرا توجہ فرماؤ نا جناب علی فرما دے حق دے ولی فرما دے شیر جلی فرما دے میں اٹھیا میں کی ویکھے آئے نالی مسلح بچائے تھے حسین دی امی نماز پڑھ رہی ہے فاطمہ میں خوش ہو گیا لگتا ہے فاطمہ ٹھیک ہوگی الحمد میں چلا گیا مسجد نماز مکمل ہوئی نا میں جلدی نال ذکر کردہ کار آ رہا کوئی فاطمہ نو پوچھا حال وال پوچھا کوئی پانی شانی پوچھا جدو میں کار آیا تو فاطمہ نے چکی ڈائی آٹا پیس رہی ہے فاطمہ نے چکی ڈائی ہے جی اج دی بیٹیاں نے چکی پینے پیندی تے طلاقاں دی روشو کی ہونی سی پتہ ہے خلے دی روشو مقدر ہونی ہے وسنی
ہم تو گھر چ رولا پہ یہ بار بار مجھ سے موٹر پمپ نہیں چلایا جاتا، اس کو الیکٹرانک پرزہ لگاؤ، پانی کم ہو تو خود چلے، مجھ سے نہیں چلائی جاتی۔ جیڑی قوم تو موٹر نہیں چلائی جاتی انہیں چکیاں کتنے پینی ہے؟ ہوں تو اللہ جانتا ہے گھر چ میٹنگ ہو رہی ہے، آٹا گوندنے والی کوئی مشین ابھی تک نہیں آئی، نام مراد نے اور تو بڑا کچھ بنا لیا، آٹا گوندنے والی مشین نہیں آئی۔ گوندنا بھی پڑتا ہے، پیڑے بھی کرنے پڑتے ہیں، روٹی بھی کرنی پڑتی ہے، توے تو بھی پونی پڑتی ہے، تے اگلا بھی بول دے بھی کھانی بھی پڑتی ہے، کھانی بھی پڑتی۔ نبی کی بیٹی ہے اور نبی بھی عام نہیں، سارے نبیوں دا امام ہے، سارے نبیوں دا سردار ہے۔ اس سردار دی بیٹی چکی تے آٹا پیس رہی ہے، ایتھے ہی بس نہیں، جناب علی فرماندے چکی تے آٹا پیس پیس کے فاطمہ دے ہتھاں تے چھالے پہ جاندے، نشان پہ جاندے، مشکی دا پانی دا میرے سامان تو بھر کے لے آندیاں، کپڑے تے نشان پہ جاندے، اللہ اللہ۔ لیکن لوگ ایک دن بھی فاطمہ نے بابا جان کو پیارے علی دا گلہ نہیں کیتا، اپنے خامد دا شکوہ نہیں کیتا، اللہ اللہ۔ میرے پاک نبی نے بیٹی کی تربیت ہجدی کی تھی، اخلاق کی ایسا سکھایا ہے۔ جناب علی فرماندے نے میں آ کے فاطمہ کو کیا ہے، فاطمہ کو جان دا بھی خیال کریا کر، کو صحت دا بھی خیال کریا کر، ساری رات بخار میں تڑپایا ہے، اللہ اللہ۔ تے میرے تو پہلے اٹھ کے نمازاں نہیں تھی آئی، اور چکی تے بیٹھ گئی، کو صحت دا بھی خیال کریا کر۔ زہرا مسکرا کے فرما دیا نے علی جی جدوں بابا جان نے میرا ہاتھ تیرے ہاتھ وچ دتا سی، جدوں میرا نکاح تواڈے نال کیتا سی نا، ابا جان نے دو ہی تے گلاں دسیاں سن، بیٹی اللہ دی عبادت وچ فرق نہیں آنا چاہیدا تے علی دی خدمت وچ فرق نہیں آنا چاہیدا۔ اللہ دی عبادت فرق نہ آئے تے علی دی خدمت پہلے نماز پڑھیے، اللہ دا فرض ادا کیتا ہے، ہن آٹا پیس رہی ہیں، کھانا بناواں گی، اپنے خامد دا حق ادا کراں گی، اللہ اللہ۔ حضرات اسلام دی تعلیم، حضرات قرآن دی تعلیم، یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدۃ وخلق منها زوجها وبث منهما رجالا کثیرا۔ اللہ کے اندر میں ایک جوڑے تو اتنی دنیا بنائی، ایک جوڑے تو اتنی دنیا بنائی۔ اللہ جے چاہتے ہو نا ساری نسل اگے بڑھے، ساری نسل بابرکت ہوئے، تو پھر اپنے آپ اندر نا برداشت پیدا کرو۔ کی پیدا کرو؟ بولے نہیں، یہ میرے پتہ سر کرنے کوئی نہیں، پر اتنے تو دو لفظ بول دو، مینوں تو سارا ہوئے نا برداشت۔ برداشت پتہ کی ہوندی ہے؟ کوئی نہیں کوئی وعدہ کاٹا ہو گیا تے اے لائٹ چل رہی ہے ادھر ہوندی، یہ کو پوچھو پہلے کنیاں تاراں نے، قاری صاحب کنیاں تاراں نے؟ دو۔ عمر فاروق صاحب دسے دو تارے، دونوں گرم نے نا، ایک ٹھنڈی، بولو اے پکھا چل رہا ہے، قاری عمر صاحب کنیاں تاراں نے؟ دو، دونوں گرم نے، ایک ٹھنڈی، ایک پکھا چل رہا ہے نا، اے سپیکر چل رہا ہے، ایک ٹھنڈی، بولو تو جی اللہ نہ کرے، ہزار وار نہ کرے، جو دونوں تاراں گرم کٹھیاں ہو جان پھر پٹاکے پیندے نے۔ کی پیندے نے؟ پٹاکے۔ تو ایک گھر نہ بد قسمتی نال دونوں تاراں گرم کٹھیاں ہو گئی، ایک گھر بد قسمتی نال دونوں تاراں، بابا جی گل سمجھ آ رہی؟ گرم تارا سمجھ گئے، میاں بھی گرم تو بیگم بھی، نو برداشت کرے، نو برداشت، میں بھوکے کر دیا، میرے بھراواں دے اننے مربے زمین ہے، وہ کہے میں نلیاں دا بال ہے، میں تیری گل برداشت کرا لا، صبح شام لڑائی، ادھر سینڈل آ رہے ہیں، ادھر چپل آ رہی ہے، وہ گوانڈی بیچارے چھڑا کے آ کے گئے، تھک گئے، انہوں نے گند کس گئی۔ ایک دن لڑے تو اللہ معاف کرے تواڈے چ کوئی نہ شالا لڑے، آمین کہو۔ اج نہ آمین نہیں نہ کہیں، وہ کہندے نہیں کھڑکا دڑکا رہنا چاہیے، کھڑکا دڑکا رہنا چاہیے۔ اینا لڑے گتھم گتھا ہو گئے تو تمہیں پتا بندہ پھر بندہ ہی ہوندا ہے، انہیں جناب تھلے سٹیا نا زمین تے غصے چ پڑیا سی، انہوں یہ بھی نہیں پتا میں کی کہنا آتا، ہن ویسے میری بچی کنوں کہندا ہے، بولو
गुआढ़ी सुन रहा खाना खराब का पुत्रा रोवे गुस्से में बेड़ा गर्क हो गई करदा की कही जाना है ओ पागल जा पुत्रा। उन्हें कहा भाजी की होया की कही बच्चे उन्हें क्या उन्होंने कहा जा किसी मौलवी साहब को मसला पूछ के आ वो पहले वाली गल नहीं रही। वो मौलवी साहब को उन्हें कहा जी धी भैन कह दिए मां कह दिए तो इजहार हो जाता तो ये भी वो जो मसला है मैंने लगता है इजहार हो गया। उन्हें कहा वो तो गया जो हो गया पता हल। उन्हें कहा लगातार 2 महीने रोजे रख तेरी तबीयत सेट हो गई। वो ढिला जा मुंह करके मैं जी मैं तो किसी रमजान के पूरे नहीं रखे मेरे मुंह तो नहीं इन्ने रखीने यदा कोई होर हल उन्हें कहा फिर यही कर भी 60 मस्किन खाना खवा दे अल्लाह करे ताड़े बच्चे जी आ मैं कर लूंगा। घर दी जाके कहता भलीए मां से चलो मैं ही गुस्से च आ गया तो तू ही ब्रेक ते पैर रख लेंदी तू भी चढ़ी गई मुंह ही चढ़िया गया मेरे मुंह एडा वड्डा बकवास निकल गया उजड़ लगे सी घर मेरा मसा बचे ही हुण टक लगे 60 मस्कीना के खाने ते लिया मैं देना पका तू दे ते जाने उस्मानिया के दरवेशां नूं खा देने आपां। उन्हें कहा चलो वेख लो वैसे बकवास तो तुसीं कीता सी वो पकाउण लग पई तो उत्तों गर्मी सी कुछ धुआं खान पिया फिर गुस्सा चढ़ गया अंज अखा लाल पीलियां करके आदि ए बकवास ना करे तो मैनूं ए मुसीबत ना पैंदी अगे मसा 4 दा पकाउणी है अज 60 दा पकाउणा पै गया। वो बैठा सी हुक्का डाह के मंजे ते चौकड़ा मार के वो उठिया जिवें स्प्रिंग उठदा कहंदा प्यो नूं नहीं छेड़ना प्यो नूं नहीं छेड़ना। इस गुस्से में कर बर्बाद कीते साहिवाल दी सेंटर जेल का जायजा ले 70% कैदी ऐसे नजर आएंगे जो गुस्से में जेल चाहे कहते पा तू कि जेल कहता बस जी वो चाचे के पुत्र का पानी का रौला सी बस उठो लड़ पे कहना मैं बनना कहना मैं बनना मैं कई कट मारी। अच्छा तू कि वो कहता जी साडा मसला उसे मरने का रौला सी असीं चाचा पुत्रिया लड़ पे मैं घोड़ी कट मारी मैं गुस्सा चढ़ गया सारे गुस्से के मरीज जेलों च पे ने वादा करो इंशाअल्लाह गुस्से में पी जाने वो तो कहते नहीं इंशाअल्लाह गुस्से में आरफ किहड़े पासे इत्थों इधर है ना आरफ तो जाइए ना सहीवाल अगे के पिंड आंदा मैनूं नाम तो भुल गया वो बड़ी अखड़ जी कौम का पिंड है। मैं ना उत्थे मेरे नाल करी आई सब रसूल नगरी असी मैं तकरीर कर गया उत्थे ते असी ना असर तो बाद ही चले गए यकीन करो बतरा लो बिल्कुल सन्नाटा खामोशी न बंदा न बंदे की जात नजर आए इको बंदा मिले उन्हें मैं पूछा यार रात को जलसा है तो मैं तकरीर कंधा करनी है इतने बंदा ही कोई नहीं कहता कारी साहब जलसा सुन लोग दूसरे पिंडा च आना इतने बंदे बोले कोई नहीं। मैं कहा घर को उन्हें कहा दुश्मनी वाला पिंड अद्धे कबरां च ने बाकी जेलों च ने अद्धे कबरां च ने बाकी किन्ने पुछाया बोलते नहीं लगता तुहानूं मेरे तो गुस्सा आ गया गुस्से नाल नबी पाक ने मैंने पूछा यार रसूल अल्लाह मैनूं कोई नसीहत करो मैं याद रखा फरमाया ला तग़ज़ब गुस्सा ना करया कर या रसूल अल्लाह होर करो फरमाया ला तग़ज़ब गुस्सा ना कर या रसूल अल्लाह फरमाया ला तग़ज़ब गुस्सा बोलो गुस्सा जे किते तत्ती चाह च बहुती पै जाए गुस्सा मीठा घट पै जाए बोलो गुस्सा बोलो बोलो यार बोलो गुस्सा। बीबी ओ जे ब्रांड का सूट नहीं उंज चंगा आ गया हल्का थोड़ा जा आ गया तो गुस्सा अद्धे बोलते नहीं अद्धे बोलते नहीं गुस्सा। बाबा जी इब्राहिम खादम फरमाते ने एक बंदा ना वो अपने घर आ गल मैं एक बार सुना बैठा कितने जलसे थे वो कितने ना नेट ते चढ़ गई वो सिखा को चले गई तो सिखा ने खूब कमाया ना वो बंदा घर आए ना ते पोतियां पोते नोआ तियां माशाअल्लाह वेख के बल्ले गुजारिया बल्ले बल्ले गुजारिया बल्ले एक दिन किया 2 दिन किया 3 दिन किया एक दिन वड्डी नोह जिहड़ी सी वो भतीजी सी और कहती ताया तू गल अज मैं तेन चाह फिर पिलानी मैं तेन नाश्ता कराना ही नहीं तो इंज जफा पा लिया सौरा भी सी ताया अज मैनू दस तू सानू वेख के की कहना बल्ले गुजारिया बल्ले ये रौला की है कहता पोते लम्मी गल तू ना पुछ ये गल ठप्पी रहन
कहती ताया अज मैं पुछ के ही रहना तो तेन दसने पैने, मैं अज तेरी जान नहीं छड़ी। कहना बह जा फिर तू अज तू सोनी ले। पुत गल यह भी जो मेरा विआह होया ना तो मैं बड़ा खुश है, या अल्लाह असीं भी विआहे गए ते तुहाडी ताई नूं मैं पसंद नहीं सी, तुहाडी ताई नूं मैं पसंद नहीं सी। वो वेखे बई मूँह ना मत्था जिन पाड़ो लत्था, ये की पल्ले पै गया। तो मैं शुक्र करा मेरा विआह हो गया। मैं एक दिन सौहरे तो लैके आवा पिया तो राह च आ गया खूह, मैनू कहन लगी मैनू तेल लगी आ, मैनू खूह च सजरा पानी कढ़ के पिया। पुत मैं ना पग लाई डोलनी नाल बन्नी तो मैं खूह च लमकाई तो पानी दूर सी, उन्हें अपना दुपट्टा लैके ए भी नाल बन ला, मैं ओ बन्निया तो फुट के फिर भी पानी। मैनू कहती हुण कोई दूर रह गया, कोई पंध रह गया, तेरे गोडे ला ला थले। पुत मैं गोडे ला के पर लगा ने मेरे पिछे धक्का दे दिता। बाबा जा पिया को भेड़ा बकरियां चारन वाले वेखन दे सोए, ओ यार बंदा खूह च डिग पिया, दसो भजो। उन्हां बकरियां भेड़ा खड़ियां कीतियां, आके रस्से पा के बाबा कढ़िया, ओ नस गई पेके ते पता नहीं की बहाना लाया होगा, अंतरा मैनू छड़ के आखिर किधर दफा हो गया। उन्हें समझिया भी ये नहीं बचदा, ये नहीं बचदा। तो पुत मैं जो बाहर निकलिया, मैं कपड़े मचोड़े तो मैं सोचा मैनू की करना चाहिए। तो पुत मैं सोचदे सोचदे ना इस नतीजे ते पहुंचा, नहीं मना गुजारा करना चाहिए। की करना चाहिए? बोलो जिन्हें जिन्हें करना वो बोले, दूजा ना बोले। की करना चाहिए? सारे बोलो की करना चाहिए? बीवी ने ज्यादती कर ली है, वादा कर ले, पर की करना चाहिए? गुजारा। कहता पुत मैं ना कपड़े कुपड़े सुका के ना ते शाम तो पहले मैं घर पहुंचा ना, ओदे ते वेख के तेवर उड़ गया भी ये बच गया, ये आ गया। मैं हुण केस खुलेगा तो हुण वेखो मैं तो घर बाना होर कुल है, इन्हें तो सारी गल खोल देनी है। पर मैं फैसला किया सी की करना है, बोलो गुजारा। खाना खादा, मैं गल ना खोली, नमाज पढ़न गया वापस आया, मैं गल ना खोली, शाम तक इशा हो गई, मैं गल ना खोली। तो जो सौन लगे ना हुण वेखी जाए भी हुण गल खुलेगी, पर मैं सुबह ही नाश्ता किया। मैं सस नूं कहा अच्छा बेबे सानू इजाजत दे असीं फिर जाइए। हाँ पुत जाओ बच्चा, घर वास्ते सोने लग चल नहीं उठ फड़ अपने कपड़े चल जाओ। मियां बीवी आ रहे हैं, जो खूह ते आए मेरे पैरों च बैठ के कहती अल्लाह दे बंदेया मैं जबर दी अखीर की, तू सबर दी अखीर की, मैं जुल्म दी इंतहा की, तू सबर दी इंतहा की। अगर मेरा खून हलाली होएगा पूरी जिंदगी में तेरी बेकदरी नहीं करांगी। तू तो मेरे नाल वफा की है जो कायनात कोई नहीं कर सकता। कहता पुत जो वो गुजारा याद आता है ना तो मैं तुहानू वेना मेरा वेड़ा पड़िया, पोतियां पोते नोआ तो मेरे मुंह आप ही निकल जाता। दसो की बल्ले गुजारे, बल्ले गुजारे। अल्लाह जानदा जे किते ये नुस्खा तुसी अमल कर लो ना, घर सुकून हो जाएगा, सुकून हो जाएगा, सुकून हो जाएगा, सुकून हो जाएगा इंशाअल्लाह। हजरात सुनिए मेरे पाक नबी जनाब मोहम्मद, आवाज नहीं आई ऊंची कहो सल्लल्लाहु। मेरे पाक नबी जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम का एक सहाबी है, तो जो फरमाना जरा कम तो थकिया घर आए, अल्लाह को लाला घर तो जो कम तो थकिया घर आया, बीवी आई करीब आई कहने लगा अल्लाह दी बंदी पानी लिया, मत्ते लगी प्यास लगी है। वो बीवी पानी लेके आई, थकिया आया सी, जो सराने ने टेक लाई नींद आ गई, आके बीवी ने देखा मेरे सिर का ताज सो गया है, ये पानी लेके खड़ी है। अल्लाह अल्लाह पानी लेके एक बारी भी नहीं किया मैं तेरे प्यो दी नौकर ते नहीं हाँ, मैं तेरी मुलाजमत नहीं हाँ, इतने खड़ी रवा, जा जाके उतो पी लवी। अल्लाह अल्लाह पानी लैके खड़ी है। हजरात जो फरमाना जरा जो जाग आई है ना, इन्हें देखा बेगम पानी लैके खड़ी है, कह लगा अल्लाह दी बंदी कदों दी खड़ी है, ये मेरे सिर दे साइया मैं उदों दी खड़ी है जदों दा तुसां पानी मंगया, तुसी सौ गए सो, मैं तुहानू जगाना गवारा नहीं कीता, मैं तुहाडी नींद में खलल पाना गवारा नहीं कीता, मैं पानी लेके खड़ी हाँ। अल्लाह अल्लाह हजरात जो फरमाओ जरा, इन्हें पानी पीता सीने ठंड पै गई,
تے خوشی جا کے کہندا سلیما شئتی سلیما شئتی مانگ کی منگنی مانگ جی اج دے دور دی ہوندی انہیں کہنا سی ہونے ہونے جا سنارے کو ریڈی میڈ نا 3 تولے میں سیٹ لے گیا سلیما شئتی مانگ کی مانگنی ہے کہنے لگی تہاڈا کمایا اللہ دا دتا بڑا ہے بس اللہ تہاڈی زندگی کرے سارا کچھ ہی ہے انہیں کہا نہیں میں بڑا خوش ہوں مانگ تیری ادا نے میرا دل خوش کیتا ہے مانگ کہنے لگی نہیں نہیں اللہ دا دیتا تہاڈا کمایا بڑا ہے جدے نے زور دیتا نا توجہ میرے ول گل بڑے دھیان نال سنن والی ہے کہنے لگی ہن تسی زور دیندے ہو تے میں مانگ لینا جے تانوں دینا پینا ہے کہن لگا مانگ تے صحیح نا کہندی پہلے وعدہ کرو پرومس کرو جو منگاں گی ملے گا بالکل ملے گا اللہ اللہ جدوں وعدہ کر لیا جو منگاں گی ملے گا کہندا بالکل ملے گا کہن لگی طلقنی مینوں طلاق دے وعدہ کیتا ہے جو منگے گی ملے گا وعدہ کیتا ہے میں طلاق مانگنی ہے مینوں طلاق دے کہندا انج تے نہ کر انج تے نہ کر چنگیاں بیویاں کو روز روز نہیں لبدیاں اللہ اللہ کہنے لگی نہیں تساں وعدہ کیتا ہے جو منگے گی ملے گا اور میں طلاق منگی ہے تو تانوں دینی چاہیے کہنے لگا چل میں دے دیاں گا پر تھوڑا جا مینوں ٹائم دے میں اللہ دے نبی نال جا کے مشورہ تے کر لواں میں کونین دے تاجدار مشورہ کر لواں ایڈی اچھی بیوی طلاق دے کے میں تے اپنا ویڑا اجاڑ کے بیٹھ جاواں گا میں نبی پاک نال مشورہ کر لواں کہنے لگی نبی پاک کول جانا جے مینوں بھی نال لے جاؤ تسی مشورہ کر لینا میں دعاواں لے لواں گی تسی مشورہ کر لینا میں نبی پاک تو دعا کرا لاں گی اللہ اللہ توجہ فرمانا ذرا میاں بیوی آ رہے توجہ فرماؤ میاں بیوی آ رہے بندے نو ٹھڈا آیا نا گوڈے بھی چھلے گئے کونیاں بھی بسم اللہ پڑھ کے اٹھایا بسم اللہ پڑھ کے بولو بسم اللہ پڑھ کے اٹھایا کہنے لگی بہت ہی ساتھ نہیں بس اچھے لگی چلو کوئی نہیں اللہ خیر کہنے لگی آؤ پھر گھر چلیے کہنے لگا ہوں نبی پاک دے کول پہنچے کھڑے کہنے لگی نہیں ہوں جان دی لوڑ نہیں ویسے کسے کم آ جائیں گے جڑے کم جانا سی اس کم نہیں جانا آؤ گھر چلیے میرے ڈگنا تیرا مسئلہ حل ہو گیا کہنے لگی ہاں میرا مسئلہ حل ہو کیویں کہندی میں سنیا سی قاری صاحب میں سنیا سی جس بندے دے دل چ ایمان ہوندا ہے اونوں تکلیفاں ضرور آندیاں نے مومن نوں تکلیفاں نمازی نوں تکلیف ہو جڑے اللہ والے ہوندے نے جڑے ایمان والے ہوندے نے اللہ اپنے مومناں نوں ہمیشہ اندر پاندا ہے اللہ انہاں نوں تکلیفاں دے کے آزماندا ہے اللہ اللہ واہ اسلامی اللہ تیری قبر جنت دا باغ بنائے فرمایا کردے سن دنیا اندر تنگی دے خاص پیارے یاراں کافر ظالم فاسق فاجر پہلو دن موج بہاراں اللہ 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 اپنے پیارے نو ہمیشہ پا کے ویندا ہے مسلمان نو یونس علیہ السلام نو اللہ نے مچھلی دے پیٹ اندر آزمایا ایوب علیہ السلام نو اللہ نے بیماری دا لقمہ بنا کے آزمایا یعقوب علیہ السلام نو اللہ نے پتر جدا کر کے آزمایا ہے اللہ اپنے پیارے دے ہمیشہ کردا ہے ابراہیم علیہ السلام نو اللہ نے اگ اندر آزمایا اللہ اللہ اے بی بی نے ساریاں قرآن حدیث دیاں گلاں سنیاں سن کہنے لگی میں سنیا سی جڑا ایمان والا ہوندا ہے اونوں تکلیفاں آندیاں نے تے میں جدوں دی تواڈے گھر آئی ہاں تانوں تکلیف کوئی نہیں آئی تے میں سمجھیا تسی بدبخت ہو گئے ہو اللہ اللہ میں سمجھیا تہاڈی بدقسمتی ہے تہاڈی شکاوت ہے نا کہ تانوں کوئی تکلیف نہیں آئی ہن میں تہاڈی سٹاں ویکھیاں نے مینوں یقین ہو گیا اللہ پاک نے تہاڈے بھی گناہ چاڑ دتے نے اللہ نے تہاڈے گناہ ہن تسی میرے تے میں پوری زندگی خدمت کراں گی جو نہ ہو تو ایسا ایک گل یاد رکھنا ساڈا سب ساڈے وڈے دشمن نے تین ایک مال دا دشمن ایک جان دا دشمن ایک ایمان دا دشمن کنے ہو گئے مال دا دشمن کون ہے
ڈاکو چور ایک دشمن ہے جان دا دشمن قاتل میں کرائے دا قاتل ہے کوئی قاتل اے جان دا دشمن ہے تے تیسرا ایمان دا دشمن وہ کون ہے بولے نہیں گلا سنیا کرو تو یاد بھی رکھا ایمان دا دشمن کون ہے جنہوں اللہ کے قرآن نے کہے توڑا کھلا دشمن ہے عدو مبین کھلا دشمن اللہ اللہ حضرات جو شیطان دے چیلے جاندے تھکتے نہیں گئے مولی یونس صاحب تھکتے نہیں گئے بھائی یونس تسی تھکتے نہیں گئے تسی تو نہیں تھکے تو کہتے نہیں ہو پکی گل فریش ہی ہو اے جدو چیلے جاندے شیطان دے چیلے ڈوٹیاں تے شام نو آئے ہاں بھائی کی کر کے میں ایک ابا دا نمازی دے منڈے میں جوئے تے بٹھائے اب بہ جا تو بڑا کارنامہ کر کے بہ جا کچھ نہیں کیتا ما فعلتا تو کی کر کے کہندا جی میں چنگے بھلے گھر دے دو پتر دو بھرا لڑا کے آ گیا انہاں دوواں نے ایک دوسرے دے سر پاڑ دیتے اب بہ جا ایڈا بڑا کام کوئی نہیں کیتا ہے تو معمولی جا کام نے تو کی کیتا تو بولے تو کی کیتا انہیں اپنے دسیا فلانے نو شراب تلا کے آیا جوے تلا کے آیا ہاں بھائی تو کہندا جی میں ایک بڑا بڑا کام کر کے آیا کی کیتا ہی کہندا میں میاں بیوی دونوں لڑا کے آ گیا کہندا اٹھو پترا سینے لگ ذرا جفا مار مینوں آ کے او جیڑا چیلا شیطان دا میاں بیوی لڑا کے آیا شیطان اینا دا گرو سینے لا کے انہوں شاباش دیں دے تو بڑا بڑا کم کیتا ہے تو بڑا بڑا کم کیتا ہے ایتھو ایک مسلمان امت میں جنم لینا سی ایتھو ایک نسل چلنی سی تو ایتھو پٹھا با کے آگے تو بڑا بڑا کم کر کے آگے اچھا بھائی شیطان کچھ کم آپ کر دائے تو کچھ اپنے چیلیاں تو کرن دا کیویں ایک گھر میں رشتہ کر لیا انہوں سن کے چین نہیں آندا انگڑائیاں اسلوٹیاں کڑی والے کر جا کے تھانوں نہیں پتا منڈا نشہ کردا جے نشہ کردا منڈا تے منڈے والے کر جا کے تھانوں نہیں پتا او دے موبائل چوں نا کسی پرائے منڈے دی تصویراں پڑیاں گئیاں ایک کردار ادا کر رہا کدے والا بولو ذرا بندہ ہے یا بڈھی ہے ایک کردار شیطان دا ادا کر رہے ہیں اور کسی بھی بیٹی واسطے اچھا رشتہ مل گیا برداشت نہیں کرنا کسی بھی بیٹے نو اچھا رشتہ مل گیا برداشت نہیں کرنا اور نہ چلیا تینوں بھی اللہ نے اولاد دیتی ہے کیسے تیرے دن آ جان اللہ جے کسی دا پلا نہیں کر سکتا برا بھی نہ کریا کر جے کسی دا پلا نہیں کر سکتا بولو برا بھی نہ کریا کر اس نبی دا امتی جس نبی دی شان اللہ نے بنائی وما ارسلناک الا رحمتا للعالمین وما ارسلناک الا رحمتا للعالمین قوم دیو بیٹھیو سنو ذرا کاپی کرنی ہے تے اماں جان دی کرنی ہے اماں خدیجہ رضی اللہ تعالی نبی پاک تو پہلی وہی آئی فرشتے نے سینے لا کے دعایا آپ گھبرا گئے سیدھے اماں خدیجہ دے پار آئے آپ نے فرمایا زملونی آخری گلہ دھیان نہ سن لو زملونی دسرونی خدیجہ میرے تے کمبل پا دے میرے تے چادر پا دے میری طبیعت گھبرا گئی ہے اللہ اللہ حضور لیٹ گئے میری امی کول بیٹھ گیا نے حضور دا پسینہ مبارک صاف کر دیا نے وامہ میں تیرے دوپٹے نو سلام کرا جنہیں نبی پاک دا پسینہ جذب کیتا اللہ اللہ میری اماں خدیجہ نبی پاک دا پسینہ صاف کر دیا تے پسینہ صاف کر دیا نا حضور دا حوصلہ پتہ کیویں بنایا سناواں کلا واللہ لا یخزیک اللہ ابدا کلا واللہ
لا يخزيك الله ابدا. خدیجہ ماری جائے, خدیجہ صدقے جائے, میرے سر دے تاج ٹینشن نہ لو, گھبراؤ نہیں. اللہ دی قسم ہے, میں قسم چکنی ہاں, اللہ دی قسم ہے, اللہ تواڈے ورگے چنگے بندے نوں کدے شرمندہ نہیں کردا, اللہ چنگے بندے نوں کدے ضائع نہیں کردا. پریشان نہ ہوو, تواڈے اندر تے خوبیاں بڑیاں نے. بیوی خامد دی خوبیاں بیان کر رہی, انک لتصل الرحم وتحمل القل وتكسب المعدوم وتقرئ الضيف وتعين على نوائب الحق. کنی خوبیاں دسیاں اما خدیجہ نے میرے محبوب دیاں 5 خوبیاں دسیاں. 5 خوبیاں. ایتھے خیر ملک دا عارف بھی خامد بیچارہ ایک پریشان آیا, بخار چڑھیا ہے, بخار چڑھیا ہے. او بیچارے نوں حوصلہ دین دی بجائے نا, میں اگے بھی تو دیکھا کبھی دیکھا تسی کھیکھن کھلاڑتی رہندی, کھیکھن کھلاڑتی, او دا حوصلہ توڑیا جا رہا ہے. واما خدیجہ تیری عصمت نو سلام ہے. آج بھی کوئی بیٹی اپنی ماں عائشہ خدیجہ دا طریقہ اختیار کر لے, اللہ دی قسم اللہ کر جنت بنا دے گا. میرے سر دے تاج تسی سلا رحمی کر دیو, ماڑے نو کما کے کھاندے ہو, کمزوراں دے بوجھ چکدے ہو, مہماناں دی خدمت کردے ہو, حق دا ساتھ دیندے ہو. انہی خوبیاں تہاڈے چ اللہ نے رکھیاں نے تے ایڈے چنگیاں بندے نو اللہ مایوس کیویں کرے گا؟ یہ کنے کیا ہے بولو. اچھا میں بھی سوچنا, تسی بھی سوچو, ساڈی کنڈ پیچھے ساڈیاں بیویاں انہی خوبیاں دس لین گیاں, میرا میاں اودے چ اے وی نیکی ہے, اے وی نیکی ہے. کیوں بھائی ہو جائے گی بیان؟ کراں چ رولے پے نے, اللہ جاندا ہے. یا دعا کرو میرے مولا چودھری محمد رفیق, اللہ جڑی جوڑی بنا رہے نے بھائی شعیب دا رشتہ کر رہے نے, اللہ اس جوڑی چ برکتاں تے رحمتاں رکھے, اللہ جوڑی چ الفت محبت مودت پیدا کر دی. اللہ جنہ کراں اندر رولے نے اللہ رولے مکا کے محبت پیدا کر دے. اچھی آمین کہہ دو یار, آمین کہہ دو, پھر کہہ دو. حضرات کردہ پرسکون ماحول بنانے واسطے ایک دوسرے دی غلطیاں برداشت کریا کرو, برداشت کریا. انشاءاللہ اللہ تعالیٰ پرسکون زندگی عطا فرمائے گا, اللہ تعالیٰ پروقار زندگی عطا فرمائے گا, اللہ کردہ ماحول جنت بنائے گا. بولو اللہ کردہ ماحول, بولو اللہ تعالیٰ میری تہاڈی سب دی حاضری قبول فرمائے. قاری صاحب گڑے میں تھے, قاری فیصل صاحب, اللہ تعالیٰ قاری احسان صاحب, فیصل صاحب, قاری ابوبکر صاحب, قاری عمر فاروق صاحب تشریف لے آئے. اللہ تعالیٰ سب دعا قبول فرمائے. برادران محمد یونس صاحب, اللہ تعالیٰ دیگر احباب جو نظر آ رہے ہیں, اللہ تعالیٰ سب دی زندگی سے برکت کرے, سب دے چہرے کو اللہ تر تازہ رکھے, آباد رکھے, شاد رکھے, خوشحال رکھے. اللہ تعالیٰ سب ہر ٹینشن تو بچائے, ہر پریشانی تو بچائے, اور تو ہم سارے اللہ ود فیملی عمرے تے بلائے. کہہ دو کہہ دو, اللہ سارے ود فیملی عمرے تے بلائے. اللہ جانتا ہے ود فیملی جب عمرے تے جاؤ گے نا, آ کے قاری خالق میں دعا دو گے انشاءاللہ. اللہ سارے لے جائے. اللہ تعالیٰ قاری ابوبکر صاحب نے جلدی جلدی میرے عمرہ فیلو نے, میرے عمرہ فیلو نے, ہم دعا کرو اللہ کے حج فیلو بھی بنا دے. کہہ دو کہہ یار گل سنو, علماء دی واری ٹلی جی آمین کیوں نے خیر تے ہے جی, کوئی ٹکٹ نہیں منگیا, کوئی ویزا نہیں منگیا, کوئی تڑتے پار نہیں پایا. ایک ساڈے واسطے چھڑی دعا تے چجدی کر دے. اللہ جانتا تواڈے نیانے جمن بانگا اسی دئیے, جوان ہو جائے نکاح اسی پڑھائیے, ٹور جان تے الوداع اسی کر کے آئیے. تے جے اسی اپنے واسطے دعا کر دی تے ٹلی جی آمین, چلو مولوی جی آمین. تے جے کہہ دیے نا اللہ تواڈے کاروبار چ ڈھیر برکتاں کرے, اڈا کوارٹر سارا تہاڈا ہو جائے, تے تہاڈی آمین گگو نہیں جاندی ہے. اللہ سونا تعالیٰ سارے میں آباد شاد رکھے. اللہ اس مسجد بنانے والوں سجان والوں کیسی پیاری سونی ٹائلاں لائیاں نے, اللہ جنہیں تیرے گھر تے 1 روپیہ بھی لایا ہے جنت محل دے دی. فقیران آئے صدا کر چلے, خوش رہو 72 والو ہم مسافر ہیں, دعا کر چلے. آخر دعوانا الحمدللہ.
ضلع بلاڑی انہوں نے جوان بیٹا انہیں فوت ہو گیا. امیر ضلع مولانا غلام اللہ محمدی صاحب انہوں کا 14 سال بیٹا فوت ہو گیا. ہوں اتنا آئی اللہ تعالیٰ مولانا نے صبر دے, سارے گھر والے نے اللہ صبر دے, اور فوت ہو جان والے اس نوجوان کو اللہ تعالیٰ جوار رحمت جگہ دے, جنت الفردوس اللہ تعالیٰ جگہ. مولانا یونس صاحب کا بچہ بھی بڑے سالہ تو بیمار ہے, اللہ تعالیٰ انہوں نے شفائے کاملہ عاجلہ عطا فرمائے. اللہ پاک انہوں نے اپنی رحمتوں کا نزول فرمائے. اور بھی جنہوں نے دعاؤں کے بارے کیا ہے اللہ پاک سب تے رحمت فرمائے. بھائی شعیب دی امی کہہ رہی سی میرے واسطے دعا کرنا, اللہ تعالیٰ میں ہوں مکے مدینے لے گئے. کہہ دو اللہ شعیب دی امی نے بھی لے جائے. تو جنہ دیا ماواں جیندیاں نے اللہ انہاں ماواں نوں لے جائے, تے جنہ دیا دنیا تو چلیاں گئیاں اللہ پاک انہوں نے جنت امی خدیجہ دا ساتھ نصیب فرمائے. جنہ دے باپ زندہ نے اللہ انہوں دے باپ نوں مکے مدینے لے جائے, تے جنہ دے قبر اندر نے اللہ پاک انہوں دی قبر روشن. اے نال پنڈ کی نام ہے دسی 213 اوتھے میری ایک عزیزہ فوت ہوئی ہے پرسوں, او دے واسطے بھی دعا کرنا. اللہ تعالیٰ شکیل دی امی نوں جنت عطا فرمائے, اللہ دے درجات نوں بلند فرمائے. آؤ ہم اللہ دے حضور دعا کریں. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللہ جی ساری حاضری قبول فرما, اللہ سارے سارے گناہ معاف فرما, اللہ ساری غلطیاں معاف فرما. اے میرے مولا جتنے سارے عزیز و اقارب مائی باپ چلے گئے اللہ تمہارا نور فرما. اللہ جنہیں ماما زندہ نے باپ زندہ نے سے زندگی اندر برکتاں فرما. یا اللہ جنہوں دے ماں باپ فوت ہو گئے تمہارا نور فرما. اللہ جنہوں دے زندہ نے سے زندگی اندر برکتاں فرما. یا اللہ یا رحمان یا منان یا حنان یا ذل جلال والاکرام. یا اللہ کریم جس جوڑی دا کل عقد شادی ہے میرے مولا اس جوڑی دے نکاح اندر برکتاں فرما. یا اللہ سخ والی محبت والی سکون والی زندگی عطا فرمائی. یا اللہ چودھری رفیق صاحب دے کاروبار, یا اللہ انہاں دے کاروبار مال جان جو برکتاں عطا فرما. یا اللہ کریم اس مسجد دے نمازی منتظمین اللہ جی ڈھیروں برکتاں عطا فرما. یا اللہ خوشیاں دے موقع تے تینوں یاد کرنے والے, خوشیاں دے موقع تے تیرا ذکر کرنے والے, خوشیاں دے موقع تے تیرا شکر کرنے والے اللہ جی ذکر تے شکر کرنے والے اور زیادہ عطا فرما, اور زیادہ خوشیاں عطا فرما. یا اللہ ساری اولاداں دے نصیب اچھے بنا, اللہ بیٹیاں بیٹے دے نصیب اچھے بنا. یا اللہ ساری اولاداں دے مقدر نصیب اچھے بنا, اللہ تیرے پتراں دے نصیب اچھے بنا. یا اللہ ہر آن والی پریشانیاں تو محفوظ فرما. اللہ جی مشکل آسان فرما. یا اللہ مشکل آسان فرما, تنگیاں دور فرما. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه اجمعين برحمتك يا ارحم الراحمين. سبحانك اللهم ربنا وبحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واتوب اليك.